اج دی جیہڑی گل اے نا، تے میں پہلوں معذرت کر لینا کہ انسان اشرف المخلوق آ تے ایہنوں ایہہ مثال نہیں دینی چاہیدی، لیکن میں مجبوری دے تحت اک دین لگا تے ایہدے توں کجھ سکھیو۔ اک بزرگ لکھدے نیں کہ جدوں میں اک رستے چ سفر تے جا رہیا ساں تے ویکھیا راہ دے وچ دو کتے نا اک بوٹی توں لڑدے سن پئے۔ اک ہڈی بوٹی اوہناں دے کول سی، اوہدے تے لڑن پئے۔ آہندا بزرگ، جدوں میں تھوڑی دیر توں بعد واپس آیا تے اوہناں اوہ کھا لئی سی تے لیکن اکٹھے بیٹھے سن دوویں جنے تے اک دوسرے نال جس طرح اوہ شغل میلے دے وچ اٹکیلیاں یا مستیاں کردے سن۔ تے اوہ بزرگ آہندا کہ اوتھے مینوں ایہہ چیتا آ گیا بھئی جیہڑے اج توں 20 سال پہلوں دو بھرا لڑے سن تے اج تک اک دوسرے نوں نہیں کھوایا اوہناں۔ اوہ آہندا بھئی کاش جیہڑے بھرا لڑے نیں، 20 سال ہو گئے نیں آپس چ نہیں کوئی، اوہناں چ کتے والا دماغ ہی ہوندا، کم از کم اک دوسرے نوں کھوا تے لیندے۔ بھرا تے بھرا دا بازو ہوندا وے، بھرا تے بھرا دا ساتھی ہوندا وے، بھرا تے بھرا دا ہمراز ہوندا وے۔ بھرا تے بھرا نوں اک دوسرے نوں سپورٹ کردے نیں۔ انسانیت ایہدا نام اے۔ تے جیہڑے اک دوسرے نوں کھواندے ہی نہیں، 20-20، 30-30 سال ہو گئے نیں، چھوٹی جیہی گل توں لڑے سن تے اج تک کھوائے ہی نہیں۔ اوہناں وچ کاش کتیاں والا ہی دماغ ہوندا کہ اک دوسرے نوں کھوا تے لیندے۔ لوک تے سپورٹ کردے نیں اک دوسرے نوں۔ میں اس توں کر کہنا کہ جیہڑی ساڈی اج دی نوجوان نسل اے نا، اوہناں کول اکو ہی حل اے کہ تسی ویزے لو تے باہر چلے جاؤ۔ جنہاں کول تھوڑی جیہی زیادہ گنجائش اے، یورپ چ چلے جاؤ۔ اگر تسی سوچو نا کہ اسی ایتھے رہ کے کامیاب ہو جائیے، تے تہانوں لوک کدی وی کامیاب نہیں ہون دین گے۔ ایہناں لوکاں دے وچ جیلس پن بہت اے، منافقت بہت اے۔ تہاڈے توں 24 گھنٹے سڑن دے لوک۔ تہانوں کدی وی ایہہ لوک کامیاب ہوندا نہیں ویکھ سکدے۔ جے تسی کامیاب ایتھے رہ کے ہو وی گئے، تے تہاڈے دشمن بن جان گے، تہانوں ایہہ مروان تک جان گے، تہانوں ایہہ دھمکیاں دین گے، تہاڈے نال بہت کجھ کرن گے۔ اس توں کر کے میں نا، تسی باہر جاؤ تے باہر جا کے اپنے ماں پیو دے خواب پورے کرو۔ ماں پیو نوں اک کامیاب انسان بن کے وکھاؤ، کیونکہ دنیا تے سب توں زیادہ اگر تہانوں کامیاب ویکھنا چاہندے تے تہاڈے ماں پیو نیں۔ تہانوں اوہ ہی چاہندے نیں کہ ساڈے نالوں ساڈی اولاد زیادہ ترقی کرے، ہور کوئی بندہ نہیں جے اس ٹائم ایتھے چاہندا۔ ساڈی قوم دے وچ جیلس پن بہت زیادہ پایا جاندا پیا۔ ایہہ اک دوسرے نوں سپورٹ کرن دی بجائے اوہدیاں لتاں کھچن لگ پئے نیں ہن کہ مقابلہ نہیں ہو سکدا تے چلو جیلس پن ہی کر لو۔ تے اس توں کر کے میں نوجوان نسل نوں آہنا واں کہ تسی باہر جاؤ، باہرلے ملکاں جا کے اپنے خواب پورے کرو، اپنے ماں پیو دے پورے کرو، تے باقی کامیاب ضرور ہووے تے تسی انشاءاللہ نیک نیتی نال محنت کریا کرو۔